بسم اللہ الرحمن الرحیم وَاذْكُرُوا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فألف بین قلوبکم فأصبحتم بنعمتہ اخوانا وکنتم علی شفا حفرۃ من النار فأنقذکم منہا کذالک یبین اللہ لکم آیاتہ لعلکم تہتدون۔ اشتہارات دے جو عنوان تساں اپنی اکھاں نال دیکھیا ہے، شان مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، آپ دی شان، آپ دی عزت، آپ دی عظمت اور آپ دا وقار، اس وچ کوئی شک اور شبہ نہیں۔ ساری دنیا آپ دی قائل ہو جائے، آپ دا پھر بھی شان ایسا ہی ہے، اور ساری دنیا آپ دی دشمن تے بیری ہو جائے، آپ دا شان پھر بھی ہو۔ اس شان مصطفیٰ نو آئینہ بنا کے، شیشہ بنا کے دے وچ اپنا اپنا جائزہ لو، ایسی کی غور فرماؤ، اللہ دا واسطہ جی۔ جس طرح آئینے وچ اور شیشے وچ چہرہ دستا ہے تے شیشہ دیکھن لگیا اپنے منہ نو سوار دے ہو، اسی طرح شان مصطفیٰ دا آئینہ بنا کے اپنا جائزہ لو، پیراں تو سر تک اپنا محاسبہ نفس کرو کہ ایسی کی ہاں، کچھ بھی نہیں۔ اللہ کرے تواڈی سمجھ شریف وچ بات آ جائے۔ سارے میرے ول دیکھو، تواڈی مہربانی۔ آپ دی تشریف آوری تو پہلے، اس دنیا وچ آپ دی آمد تو پہلے، پوری دنیا دی حالت بالعموم اور پوری دنیا دی حالت بالعموم اور سرزمین عرب دی حالت بالخصوص نہایت ابتر سی۔ پوری دنیا دا کوئی عیب اور دنیا دی کوئی برائی ایسی نہیں سی جڑی انہاں لوگاں وچ موجود نہ ہو، اور ہر برائی کنندہ بجائے اس دے کہ وہ دا ضمیر ملامت کرے یہ کام نہیں اچھا، نہ وہ اینو اپنے واسطے جوان مردی سمجھدا سی۔ سمجھدا سی کہ یہ نال میرا وقار بلند ہوندا ہے۔ میلے لگدے، منڈیاں لگدی، ایک آدمی منڈی وچ میلے وچ اپنی لت گاں کردا اور نال کہندا کو ماں دا پتر ہے جڑا میری لت دے اتوں لنگ کے وکھائے۔ اج کل بھی بڑے بڑے بیوقوف، ایک مگروں اٹھدا انہیں آکھیا لت تو لنگن دی لوڑ کی، یہ لت ونج لا دینے۔
بھاری کوئی شے لت لے گئی، مقابلہ ہو گئی شروع، قتل و غارت دا بازار گرم ہو گیا۔ یہ کون لوگ سن؟ عرب دی سرزمین چ رہن والے۔ تسی فیصلہ آباد رہندے ہو، عرب دی سرزمین چ رہن والے، کوئی دنیا دی ایسی برائی نہیں جڑی انہاں چ موجود نہ ہو۔ برائی کردے کردے اللہ دی حدود نو توڑ دے آخری منزل تے پہنچ چکے سن۔ خالق ارض و سمان اونا دی اس زموں حالی تے ترس آیا، رحم آیا، بیمارے جان گے کیوں جی؟ یہ دسو کہ ساڈے تے پورے علاقے وچ کوئی بے نماز تے نہیں نا؟ بول دے نہیں بھائی، وہ بڑے مانسو، واہ بھائی، سارا ایریا نمازی ہے، اتنے اولیاء اللہ ہوئے، کیوں بھائی؟ یہ شرم کا دی ہے بھائی، سب نمازی نے۔ میرے بھراؤ غور کرو، اپنا محاسبہ کرنا ہے۔ حاسبو قبل ان تحاسبو، وڈے حساب تو پہلا جڑا ہونا ہے نا، آگو کی پتہ ہے، آگو کی پتہ ہے، کہندے کیوں نہیں بھائی؟ اس وڈے حساب تو پہلا اقترب للناس حسابهم وهم فی غفلۃ موردون۔ یہ واسطے سیگا ماضی دا استعمال کیتا ہے، ماضی دا۔ اقتربا چاہیے ہی یک تاربو، اقتربا یک تاربو، سیگا چاہیے سی مضارع دا، لیکن اقتربا ماضی، یعنی یہی سمجھو کہ قیامت آ گئی ہے۔ اللہ آئی تے نہیں پر پروگرام ہون دے، اس ہی ہے آپ آ جائیں گے۔ وڈے حساب تو پہلا روز اپنا محاسبہ نفس کریا کرو۔ ہن دیکھ ہو کوئی بندہ ایسا ہے جیڑا یہ کہے کہ مینوں کوئی پریشانی نہیں؟ کوئی آدمی کہہ سکتا ہے کہ میں مطمئن ہاں؟ نا، صبح تو لے کے شام تک پریشانیاں مبتلا ہے، بیٹھا ہویا بھی سوچدا ہے، لمحہ پیا بھی سوچدا ہے، تریا جاندہ سوچدا ہے، رات نو سون لگا سوچدا ہے، پتہ نہیں کی بننا، نیند نہیں آوندی، نیند کا دی آئے، پھر سگرٹ کٹ دا گولڈ لیف دی ڈبی چو اور پی لگ، پھر نیند نہیں آوندی، اے کم جے تہاڈا یہ نہیں کرنا۔ رات نو بغیر ناگے دے میرے آنکھیں لگو ہاں، عشاء دی نماز پڑھ کے بغیر ناگے دے اگر وضو ہوئے تے پھر بھی نواں وضو کر کے اپنی چار پائی تے بیٹھ کے تے ایت الکرسی پڑھ کے تے آخری سورتاں پڑھ کے پھر اپنے ہتھاں دے پھوک مار کے تے پھر اے پڑھے کہ اللہم اسلمت نفسی الیکا ووجہت وجہی الیکا وفوضت امری الیکا والجات ظہری الیکا لا ملجا ولا منجا الا الیکا آمنت بکتابک الذی انزلتا وبنبیک الذی ارسلتا۔ یہ پڑھے
کوئی مولوی مینوں سنا دے تو میں انہوں انعام دیا، انہیں جو کا پتر کوئی نہیں، اور میں جڑی زبان نہ بات کی تو خود عمل کی۔ کس انداز نہ زندگی گزرے، آخر اللہ نو اونا دی زبوں حالی تے ترس آیا، رحم آیا، چلن ان کے جتنے تے سب ویشیانہ، ہر ایک لوٹ اور مار میں تھا یگانہ، فسادوں میں کٹتا تھا ان کا زمانہ، نہ تھا کوئی قانون کا تازیانہ، وہ تھے قتل و غارت میں چالاک ایسے، درندے ہوں جنگل میں بے باک جیسے، جو ہوتی تھی پیدا کسی گھر میں دختر، تو خوف شماتت سے بے رحم مادر، پھر یہ دیکھتی جب کہ خامند کے تیور، کبھی زندہ گاڑ آتی تھی اس کو جا کر، وہ گود اپنی نفرت سے کرتی تھی خالی، جنے سانپ جیسے کوئی جڑنے والی، انہاں دے حالات سن۔ رب نو ترس آیا، رحم آیا، پھر رب کریم نے اس مخلوق واسطے کس پروگرام نو تشکیل دیتا، ایک آخری نبی جدا نام نامی تے اس میں گرامی ہے محمد صلی اللہ علیہ وسلم۔ سستی دیو ماریو، اوہ بڑے ہو مار سے، اوہ سستی دیو ماریو، آخری نبی، آخری کتاب لے کے اس خالق نے آخری نبی نو آخری کتاب دے کے اس دنیا جو مبعوث فرمایا۔ کس قسم دے حالات نے؟ وَاذْكُرُوا نعمت اللہ علیکم، اس سپیکر کی آواز میری وجہ تھوڑی کا چاہیے۔ وَاذْكُرُوا نعمت اللہ علیکم، ادھر سارے ویکھو، تو انہوں قسم لگے جی میرے اللہ ویکھو، تُسی میرے مزاج نے جان دی ہو۔ وَاذْكُرُوا نعمت اللہ علیکم اذ کنتم آدان، والا کیسی کی کتاب ہے۔ وَاذْكُرُوا نعمت اللہ علیکم اذ کنتم آدان فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا۔ کہہ دے نام و اکرام نہ دعا دیا، اے بھائیہ جی سو بار اسیہاں راضی، سو بار اسیہاں راضی، تے کریے شکر روانا، ساڑی ونڈ محمد آیا، احادی کل جہانا، لوکاں دی دولت مکدی مکدی، اے آخر نو مک جاوے، تے ساڑی دولت پاک محمد اے اللہ نال ملاوے۔ یہ تواڈے واسطے پروگرام بنیا ہے، او میرے سجنوں تے میرے یاروں تے میرے پیاریوں، ترس آیا اس مالک نو، ویکھو کنی مٹھاس ہے قرآن حکیم وچ۔ یہ غلام اللہ صاحب میرے پرانے یار نہیں، اس واسطے میں تھے حاضر ہونا، اے دیکھو کس طرح چمکدی دمکدی یہ مسجد، انو اللہ یہ ہمیشہ اسی طرح چمکدہ رکھے۔ وَاذْكُرُوا نعمت اللہ علیکم اذ کنتم آدان، دشمن نے، ایک دوجے دے ویری نے، ایک دوجے دے خون دے پیاسے نے، ایک دوجے دے قتل دے درپائے نے، اپنے اللہ تو بے گانہ اور ناشنا نے، انسانیتوں بڑے دور نے، خالق نو اپنی مخلوق دے ترس آیا،
پھر او دی رحمت جوش وچ آئی تے کی نام فرمایا وَاذْكُرُوا نعمت اللہ علیکم اذ کنتم آداءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَأَنْقَذَكُم مِّنْهَا كَذَلِكَ يُبَيِّنُ اللَّهُ لَكُمْ آيَاتِهِ لَعَلَّكُمْ تَهْتَدُونَ۔ گناہ کردے کردے جہنم دے کنارے تے پہنچ چکے سن، اور جنہاں دا ہن نام لینے نا تے دل نوں ٹھنڈ پیندی ہے۔ اصحاب رسول نام لئیے تے دل نوں سکون ملتا ہے۔ یہ کون سن؟ خود نہ تھے جو راہ پر، خود نہ تھے جو راہ پر اوروں کے ہادی بن گئے۔ کیا نظر تھی جس نے مردوں کو مسیحا کر دیا؟ کیسا مرشد ملے ہے، کیسا رہبر ملے ہے، کیسا رہنما ملے ہے۔ اس رہنما نے پھر رہنمائی فرمائی ہے۔ آج آئے نے نا، یہ تے رسول اللہ آئے نے، 12 آئے نے نا، آئے نے مرنیوں آئے نے، کیڑی مسیح نماز پڑھی ہے، مرنیوں آئے نے، کیڑی مسیح نماز پڑھی ہے، آئے نے۔ تے پھر آن دے بعد چاہیے نقشہ بدلیا ہوئے، فیصلہ آباد دا ہوئے پوڑیو آئے ہوندے تے نقشے ہی بدل جاندے۔ یعنی آئے نے نا سرزمین عرب وچ، جنہ دے بارے کیا ہے ان کانوا من قبل لفی ضلال مبین، او گمراہ سن۔ کیسا مرشد ملیا، کیسا رہبر ملیا، کس نے ذروں کو اٹھایا اور صحرا کر دیا، کس نے ذروں کو اٹھایا اور صحرا کر دیا، کس نے قطروں کو ملایا اور دریا کر دیا۔ زندہ ہو جاتے ہیں جو مرتے ہیں اس کے نام پر، زندہ ہو جاتے ہیں جو مرتے ہیں اس کے نام پر۔ اللہ اللہ موت کو کس نے مسیحا کر دیا؟ وہ زمین تے بیٹھے نے جنہ دا تذکرہ عرش مولا دے ہوئے، اور رہبر دی آمن دے بعد انقلاب کی ہو جائے آیا ہے کائنات وچ۔ تسی دیکھو کنی تبدیلی رونما ہوئی ہے۔ آئے نے آندے ہوندے ہو پانی پیے پون کے دے مرشد بڑھیے، چنیا نا، پھر چنیا۔ یقین جانو مینو ایک دن کہنے لگا بندہ بھئی جی تسی بھی کسے دی بیعت کیتی ہے؟ منو میں کہا بالکل۔ کہندہ میں اگے سمجھتا ہوں کسے استاد دا چنڈیا ہے۔ تسی بھی بیعت ہو کسے دی؟ مینو پوچھتا کسے دی بیعت؟ میں ہاں۔ تے پھر تعجب نال پوچھتا کی دی؟ میں کہا رسول اللہ دی۔ اگوں پھر کہندا ہے انہاں دی تے سارے ہی نے۔ واہ بھائی تیرے آفرین تیرے ہون تے جمن۔ آندا ہے انہاں دی تے سارے ہی نے، اونج کدے اونج کدی بیعت کی؟ مینوں دس گل صحیح نہیں ہے۔ کہندا ہے انہاں دی تے سارے ہی کیتی ہے، اونج کیویں کیتی؟ جے میں اونج کی سمجھا؟ میں کہا تو وہ گل کیتی ہے کسے عورت نوں پوچھیا سی بی بی تیرا خاوند کیڑا ہے؟ انہیں آکھیا فلاں ہے۔ انہیں آکھیا او دا تے مینوں پتہ ہے پر اونج خاوند کیڑا ہے؟ تیرا بیڑا تر جائے۔ یہ تھے 100 وار اسی ہاں راضی تے کریے شکر ربانا، یہ ساڈی ونڈ محمد آیا، یہ ہادی کل جہانا۔ یہی مرشد پانی پیے پن کے دے مرشد بڑھیے چن کے، یہ ہو جا مرشد ملے ہے۔
باقی ضرورت ہی نہ رہی پہ کسی اور پاسے ویکھیے. دیکھیے جدوں کسی اچھے تے نیک دی بہنی بہیے تے پھر انقلاب آتا ہے. جی حالات بدلتے ہیں. کسی رہبر دے کول آئیے تو دی رہنمائی وچ پھر انسان دے اندر تبدیلی رونما ہوتی ہے. دیکھو نا پانی اینا ٹوٹیاں دا ہو گئے, پانی نلکے دا ہو گئے, پانی کسی کنویں دا ہو گئے, پانی ڈنگرو والی نہر دا ہو گئے, تے پانی پاویں دریا دا ہو گئے, وہ پانی ہے. پر جدوں پانی نال گلاب دے پھلاں دی دوستی ہوئی, نیکاں دے لڑ لگیاں میری چولی پھل پے, نیکاں دے لڑ لگیاں میری چولی پھل پے, تے بریاں دے لڑ لگیاں میرے اگلے بھی ڈول گئے. انہیں پانی سی, لیکن جدوں گلاب دے پھل بھی سمجھ گل آؤں گی جی. ادھر ذرا اکھاں میرے وال کر کے ویکھو نا, سواد پھر آتا ہے. آنکھوں آنکھوں میں اشارے ہو گئے, تم ہمارے ہم تمہارے ہو گئے. دیکھو یہ بات ہے. ہوں یہ پانی سی, لیکن جدوں یہ دوستی گلاب دے پھلاں دی ہوئی, پھر گلاب دے پھلاں دی دوستی نے کی انقلاب لیا. جدوں اگ دے رکھ کے گلاب دے پھلاں نوں وچ پایا, پھر وہ پانی جڑا عام سی پھر انہوں بوتلاں وچ پایا جاندا ہے. پھر انہوں پانی نہیں لوگ کہندے, انہوں ارک گلاب کہندے نے. گلاب دیاں پھلاں نے پانی دے نام نوں بدل دیتا ہے. پھر وہ پھل گلاب دے جیڑی مٹی دے ڈگ دے نے, وہ مٹی بھی خوشبودار بن گئی. یعنی شیخ سادی کہندا ہے میں ایک مٹی دی ٹھیلی پھڑی ہو جو خوشبو آ رہی سی. میں پوچھیا مٹی نہیں مٹیے تیری جو خوشبو ہوندی ہے, گلے خوشبو ہے از حمام رودے, رسید از دست محبوب بدستم, بدو گفتم کے مشکی یا عبیری کہ از بوئے دل آویزے تو مستم, بگفتہ من گلے نہ چیز بودم ولیکن مدت باگل نشستم, جمال ہم نشی در من اثر کرد وگرنہ من ہما خاکم کے ہستم. سادی پوچھتا ہے مٹی نو بے تیرے جو خوشبو آندی ہے یہ کی وجہ ہے؟ انہیں کہا میرے اتے گلاب دے پھل ڈگ دے رہے نے. ذرا اندازہ کرو, نیکاں دے لڑ لگیاں میری چوڑی پھل پے, بریاں دے لڑ لگیاں میرے اگلے بھی ڈول گئے. اے محمد الرسول اللہ والذین معہو, چار جھرے بیٹھے نے, ساری عمر ہی لنگ گئی. غلام اللہ خان ویخ محمد الرسول اللہ والذین معہو اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى علی سوقہ یعجب الزراء لیغیظ بہم الکفار وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات منہم مغفرۃ واجرا عظیما. ایسا انقلاب ہوتے ہیں. ایک بڑا جنگل بیلا سنگنا سی جتے شور کتن گدڑ گور بولن مالی مالکاں کلیا باغ لاون بیلا پٹیا دے مندہ چور بولن کتوں مل چڑکاں کتوں پین ماراں بازور ہو کے بے زور بولن
माली बीजिया बाग भी इल्लल्लाह, डाडा फल मीठा मुठी रोड़ बोलन। ये वो है, ऐसा रहबर, ऐसा रहनुमा आया कि जेडे कोल बैठे ने उन्होंने जिंदगी च इनकलाब आया है। मेरे ऊपर आओ, कोशिश करिए। देखो मेहनत का सिला मिलता है और अल्लाह किसी की मेहनत को जाया नहीं करता। है ना, पानी होवे, दुध होवे, अग ते रख दईए, उन्होंने गर्म करिए, दुध विच पानी पा के उन्होंने दुध ही कही देना। चाह कदों कही दा, चाह कदों कही दा, जदों पत्ती पाइए। पर इन्नी क पत्ती पई है, थोड़ी जी चूंडी भर के पत्ती विच पाइए, दुध सी, पानी सी, उबाले खा रहा सी। पर जदों पत्ती विच सुट्टी है, पत्ती ने इनकलाब लियांदा, उन्हें ना बदल दिता, ओदा ना चाह बन गया। वो एक पत्ती थोड़ी जी पानी नाल, थोड़ी जी पत्ती नाल, वो एडा वड्डा बर्तन, वो चाह बन गई। और मेरे दोस्ता तू साहब ला, वो इत्थे थोड़ी जी पत्ती नाल इनकलाब आया। वो इत्थे मुस्तफा दी 23 साला जिंदगी ने पूरी दुनिया नू हिला के रख दिता। ऐस अंदाज नाल इनकलाब आया और पूरी दुनिया इस मामले च हैरान होगी कि कैसा कायद है, ये कैसा रहबर है, ये कैसा रहनुमा है। लेकिन ये वास्ते जदों किसी का साथ मिलता है फिर कुर्बानी देनी पैंदी है। हुण पढ़ोगे ना नमाज़ां, पक्की गल है। मैं भी तुहाडे नाल वादा करना, मैं भी वादा करना तुहाडे नाल, मैं भी पक्का करना तो तुसां भी पढ़ना है। मेरे कोलों कुरान मजीद लै लो ते सिर ते रख लो, हुणे शायद तुहाडा भुलेखा निकल जाए, लिया के मेरे सिर ते रख लो। मैनू मुद्दतां हो गई जी, मैनू मेरे खालक ते मालिक दी कसम, मैं 5 नहीं अरसा दराज तो मैं 7 नमाज़ां पढ़ना। एवें नहीं गल्लां बननियां, इहदे वास्ते मेहनत ही करो। इत्थे मेहनत करनी है, मेहनत चाहिदी है जी, पर इहदे लई कुर्बानी दी जरूरत है। देखो ना, प्याज है, प्याज, कच्चा प्याज खा के मस्जिद जाने तो आपने मना फरमाया। कच्चा प्याज खाइए, मुंह चो हम आउंदी है, कच्चे प्याज की वजह नाल मुंह चो स्मैल लगती है। क्यों जी, कच्चे प्याज नू खा के मस्जिद जाने तो आपने मना फरमाया। लेकिन जदों कच्चा प्याज होवे कट के, क्यों जी चौधरी गुलामुल्ला, जदों कच्चा प्याज होवे ते खाइए तो मुंह चो हम आउंदी है, उंगला चो हम आउंदी है। पर जदों कच्चा प्याज देसी घ्यो च पाइए, क्यों भाई, जदों देसी घ्यो च पाइए ते फिर जदों देसी घ्यो नाल अटैचमेंट हुंदी है ते फिर देसी घ्यो दा तड़का लगदा है। अल्लाह की कसम, गली चों दी लंघ दे मौलवी भी सुन के मारते ने, बेकादा तड़का लगन दिया। इनकलाब आया रसूल दी जिंदगी नाल, इनकलाब आया, बदले ने ये बात कही है, वज़कुरू निअमतल्लाहि अलैकुम इज़ कुंतुम आदाअन फ़अल्लफ़ बैन क़ुलूबिकुम फ़अस्बहतुम बिनिअमतिही इख़वाना। और फिर इस्लाम ने ऐसे सिक्के बंद असूल दसे ने, इम्तियाजात खत्म कर दिते ने, बरादरियां दे रिश्ते, कबाइल दे रिश्ते, और आपस में सारे दे सारे कट्ठियां करके एक लड़ी च परोता है, एक लड़ी च परोता है। गैर आदमी पहचान नहीं सकता कि एक मां दे बेटे ने या इन्हां दी मावां जुदा जुदा। क्यों जी, आप बैठे ने सारी जिंदगी, पूरी उम्र आप विच बैठते ने, कदी लत्तां फैला के नहीं बैठे। और जदों बैठते ने सारियां दे विच, बाहरों आने वाला
پوچھتا ہے ایکم منکم محمد صلی اللہ علیہ وسلم تواڈے وچ نبی کیڑا ہے دسنا پیندا ہے بہذا محمد رسول اللہ یعنی ساری زندگی فرمایا میری مجلس وچ فرمایا ساری زندگی میری مجلس بیٹھیا گوری صاحب میں بات سنیو ہائے میرے اللہ ساری زندگی رسول اللہ نے فرمایا کہ میری مجلس بیٹھیا کسے دوسرے دی غیبت تے چگلی نہیں کرنی میرا دل چاہتا ہے کہ سارے والوں میرا دل صاف جائے پیغمبر نے ساری زندگی کنا نال کسے دی چگلی نہیں سنی آفرین مولویوں تواڈے ہون تے جمن دے اور کتے کٹھے ہو جان تے کرامن کاتبین بھی تھک جاندے نے بھی اجے تسی نہیں تھکے آئی سارا کم آئی کیوں جی اس طرح ہوتا ہے تربیت دیتی ہے انہاں لوگاں جڑے بدوی نے ڈانگری نے ایالی نے اور کوئی پہچاندہ ہی نہیں آئے انہیں بیٹھے نے دیکھو کیسی عقیدت ہے محبت ہے اس طرح بیٹھے باہروں ایک شخص آیا ہے صدقے جاواں اور مان لگے روٹی کھانی ہے آپ نہیں جانتے روٹی کھانی ہے انہیں ہجی کھانی ہے دیکھو نا یہ شرع وچ کوئی شرم نہیں کئی بندے آؤ نا کہ انہوں کہنا روٹی کھانی ہے آندہ جی نہیں حال ان کو لگی ہے نہیں انہوں سوچتا ہے کہ میں نہیں کیا ہے ایک باری پھر کہے نا کہ میں کہاں پہ تھوڑی نہیں کھانی لیکن انہوں نے یہ نہیں پتا بھی کام بننا نہیں ہوں کیا کھانی ہے نہ جی نہیں ہوں باہر نکل کے تندور پوچھتا پہ اتنے کوئی تندور نہیں لیکن ایس جگہ دے کیا ہے میرے مصطفیٰ تیری عزت عظمت شان میں کی دساں یہ میرا رہبر ہے یہ میرا رہنما ہے یہ مینوں رب نے قائد دیتا ہے اور مون لگے روٹی کھانی ہو نہیں کھانی اور میں ساڑھے گھر جاؤ ایک گھر دوجا گھر تیجا گھر چوتھا گھر روٹی کدوں نہیں پئی انہیں ہے پانی ہے روٹی نہیں ہوں ایک انصاری ہے انہیں کہا جی میں کھوانا ایوج لوگ بھی ایسا انہیں کہا جی میں لے جانا وہ نال لے گیا آئی تربیت صبغت اللہ رنگ جڑے ہے صبغت اللہ ومن احسن من اللہ صبغتا ونحن له عابدون رنگ چڑھے ہے اس طرح دا اڑا لکھے عنوان یا جی محفل شان مصطفیٰ ذرا تین بھی رنگ چڑھ جائے اور رنگ چڑھے جی میں انہوں نے چڑھے ہے اور کیسا رنگ چڑھے ہے تجلا چہرے آندے فگ سے لودا پہلا نہیں سر کیوں جی میں تو انہوں ترلے لے رہے ہیں نمازی بن جاؤ لیکن کونی تجلا چہرے آندے فگ سے لودا تجلا چہرے آندے فگ سے لودا تجلوہ نور سیماہم وجودا اجالا لا الہ الا ہودا تے شولا ورکاو تے وسجدودا زبان تے ذکر شیری فقرہودا وظیفہ فذکورو تے وشکرودا یعنی یہ تعلیم دا اثر ہے وظیفہ فذکورو تے وشکرودا ہتھا وچ فیض ہتھا تنفقودا ہتھاں وچ فیض ہتھا تنفقودا تے جسم وچ زور پرے آئی جاہدودا وہ کہتے دنیا چ لب سکتا ایسا قائد ہے وہ دنیا دیا ساریاں خوبیاں کٹھیاں کر کے رب نے ایکو باری محمد نو عطا فرما دیا نے یہ رسول دی کمائی ہے یہ رسول دی زندگی دا اساس ہے اور کی کیتا ہے وہ بڑے امان صاحب اور ساری عمر ہی گواشری ہے ہائے میرے اللہ کی کرا یہ تھے دکان تے بیٹھا ہے پیو تے پتر اذان ہوئی ہے تے پیو کہندا ہے تے توں پڑھیا اس مسیح تے
پھر پئی تو دکان تے پھر میں پڑھاں گا اس مسیح تے. کیسا سودا ہون دیا کہ بھائی اے ہی کام اس طرح کامیابی ہوندی آ. انہاں دے اوصاف دسے جا رہے نے. چہرے ول چاٹی مارو چمک دے دمک دے چہرے. اے رسول دی عظمت تے شان دا پیکر بڑے نے. آپ دی شان اجاگر ہو رہی ہے. اور لکھے نا شان مصطفیٰ تجلا چہریاں تے فخ لودا تے جلوہ نور سیما ہم وجودا وجعل لا الہ الا ہودا تے شعلہ ورکاؤ تے وسجدودا زبان تے ذکر سیری فقراؤدا وظیفہ فذکرو تے وذکرودا او ہتھاں وچ فیض حتی تنفقودا تے جسم وچ زور پریائی جاہدودا. مولوی ترلے لے دے نے مسجد واسطے بل آیا مسجد دا. جدو آندے نا بل آیا پہلا انج ویندے نے پھر مڑ کے کیونکہ میں انہاں کماں دا سنیاسی ہاں ساری عمر میں اسے جگتا. لیکن اتھے کی ہے کمائی آپ دی ہے. اے سیمپل اے رسول دی زندگی دا نمونہ. اوے لیا کسے دور وچ کسے نبی نو او ایہو جے جان سار نہیں ملے جہو جے عرش والے نے محمد نو عطا فرمائے نے. یعنی ہن آیا ادھروں مال ادھروں مال ادھروں آیا ادھروں آیا سارے لیا رہے نے. انہاں وچ ابو بکر صدیق بھی رضی اللہ جدو سب کچھ لیا کے رکھ دیتا کر دے اندر سوئی بھی نہیں رہی. جدو واپس گئے پھر دروازے تے سوالی آیا ہے. انہاں کیا ہن کول تے کچھ نہیں. اتے کندھ دے پرانا ٹاٹ سی انہوں ٹاٹ نوں پاڑیا ادھا لیا لک بدھا تے ادھا اتے لیا ادھا لک بن لیا ادھا اتے لے لیا. وہ جڑا جوڑا سی گل والا لا کے انہوں دے دیتا. جی اس طرح وہنا چمکتی دمکتی کئی مسیتاں وچ ترلے لیندے سپیکر لایا ہے جزاک اللہ اج جمعرات ہے لیاؤ چندہ اج جمعرات ہے روحاں بھی آنیاں نے اج دیو چندہ ساڈا بھلا ہوئے اج لیاؤ. لیکن ایتھے کی ہے یہ کون نے رسول دے سامنے بیٹھن والے جنہاں اپنی ایمان دی آنکھاں نال رخ مصطفیٰ نو ویکھیا تے ریجاں لا چھڑیاں نے. اور رب کریم نے پھر انہاں دی زندگی نو قرآن بنایا ہے. فرمایا میرے مصطفیٰ کائنات وچ کسے رہبر تے رہنما نو ایہو جے وفادار نہیں ہو میرے جہو جے محمد تینوں عطا کیتے نے. یہ کمائی رسول دی ہے. محبت دا ثبوت دینا ہے. شان رسول دا رنگ سانو چڑھ جائے. آپ بیٹھے سن تے جبریل آیا ہے. آپ دیکھ کے جبریل امین وال حیران ہو گئے. کی ٹائم ہوا جبریل وال دیکھ کے آپ حیران ہو گئے. 10 بجے رائٹ ٹائم. جبریل وال دیکھ کے آپ حیران ہو گئے کہ جدوں بھی آیا ہے بڑا زرک برک لباس پا کے آیا ہے. جدوں بھی آیا انسانی شکل وچ آیا ہے. جدوں بھی آیا قرآن لے کے آیا وحی الہی. اے ادب ہے رسول دا. جدوں جبریل آسمان تو قرآن لے کے آوندا ہے تے رب کریم فرماندے نے لے کے قرآن چلے ہیں پر یاد رکھ میرے پیغمبر دے دروازے تے اجازت لینی ہے تے سائڈ وال کھلونا ہے. بغیر اجازت دے جبریل میرے مصطفیٰ دے اندر قدم نہیں رکھنا. یہ ادب جبریل دی نگاہ وچ ہے. کیوں جی ایتھے کوئی پوش پردید نہیں جتھے مرضی چھوٹے پھرنا نا. فرمایا دروازے تے اجازت لینی ہے تے جے آپ مسجد آرام کر رہے نے ستے نے تے تو قرآن مجید لے کے جانا ہے وہی پڑھ کے سنانی ہے تے یاد رکھ چپ کر کے بیٹھا رہی خاموشی نہ. جبریل کے تینوں کھنگ بھی آ جائے تے کھنگی نہ. کئی بندے نے دیکھا کہ وہ گل ہوئے کچھ ہوتا ہے تے کرنا انہیں آخیا
اچھی ساہ نہیں لینا. ویکھو ادب, او میرے یارو ادب ویکھو. مولوی غلام اللہ دیو مقتدی ہو, ویکھو ادب, رسول دا ادب. قرآن لے کے آئے, جبریل رسول دے قدمہ چ بیٹھے تے رب کریم فرمائے تو قرآن لے کے جانا ہے. تے جدو میرا نبی آرام کر رہا ہے, ستا ہے, اچھی ساہ نہ لئی, جدو بیدار ہون تے وحی الہی پڑھ کے سنائی, آواز نہ ماری کہ میرے مصطفیٰ دی نیند خراب نہ ہو جائے. یہ او شان ہے, یہ او مقام دیو مرتبہ ہے. آپ جبریل وال ویکھ کے حیران ہو گئے, اور میں جدوں بھی آیا ہے بڑی ٹھاٹھ باٹھ نال آیا ہے, تیرا لباس بڑا زرق برق ہوتا ہے, اور ایڈا سونا ستھرا سونی شکل بنا کے جبریل میرے کو آیا ہے. آج کس طرح آیا ہے؟ کیوں جی آج کس طرح آیا ہے؟ سنیے, کر لو مسافہ, بہ جاؤ, اللہ بھلا کرے. ہاں جی چوری صاحب, انہوں نے آخیا جبریل جدوں بھی آیا ہے کہ جی تو سونا تے ستھرا لباس پا کے آیا ہے, اج کپڑے کہو جے پا کے آیا ہے. گل سمجھ رہے ہو تھی؟ تھوڑی سمجھ شریف گل آتی ہے کہ نہیں؟ کہ آج جبریل جدوں بھی آیا ہے وہ سونا تے ستھرا چمکدا دمکدا لباس پا کے آیا ہے, پر آج جبریل کپڑے کہو جے پا کے آیا ہے تو دی آج تک دی پائی نہیں. یہ کنز الامال دی روایت ہے, وہ تیرے کپڑے بسیدہ نے کہو جے کپڑے پا کے آیا میرے اللہ, یہ تیرے نبی دی کمائی ہے. کی کیا جبریل نے کہ میں کلا ہی نہیں, جدوں صدیق نے گھر دا سارا اثاثہ رب دے راہ چ لٹا دیتا ہے, عرش والے نے اعلان کیتا کہ 7 آسماناں دے ملائکہ وہ جے کپڑے پاؤ جو جے صدیق نے پائے ہوئے نے. اے ہے میرے عزیزو, رسول دی آمن دا مطلب آئے نے ہر پاسے بہار لگ گئی ہے, اور آن دے بعد انقلاب آیا ہے, اور رسول اللہ دی 23 سالہ نبوت دی زندگی آپ جدوں گئے نے تے فرمایا اے میرے نبی تیری کمائی ہے, لا تجد قوم یؤمنون باللہ والیوم الآخر یعادون من حاد اللہ ورسولہ ولو کانوا آباہم او ابناہم او اخوانہم او عشیرتہم اولئک کتب فی قلوبہم الایمان وعیدہم بروح منہ ویدخلہم جنات تجری من تحتہا الانہار خالدین فیہا رضی اللہ عنہم ورضوا عنہ. اولئک حزب اللہ, جیڑی کمائی ہے رسول دی, اولئک حزب اللہ, یہ میری جماعت ہے. صحابہ دی جماعت رب کی فرما رہے نے یہ میری جماعت ہے. ایتھے لوگ فخر کر دے نے اے گجراتیاں دی پارٹی ہے, جی اے گجراتیاں دی پارٹی ہے, اے عمران پٹھان دی پارٹی ہے, پی ٹی آئی یہ وہ دی پارٹی ہے, اے گجراتیاں دی پارٹی ہے, اے شہید ٹلی دی پارٹی ہے, اے نواز شریف گنجے دی پارٹی ہے. میرا بیڑا گرک ہو گیا. اے نواز شریف گنجو دی پارٹی ہے. کیا جی ایتھے رب کریم کی فرما رہے نے, او پارٹی بازو, او ویکھو میرے نبی دی کمائی, اور جیڑی محنت مشقت کر کے رسول نے جماعت تیار کی تھی ہے, اولئک حزب اللہ, عرش والا کہندا ہے میری جماعت ہے. اندازہ فرمائیے میرے دوست, یہ پیغمبر نے محنت کی تھی ہے, اور آمن دے بعد پوری جماعت وچوں پورے صحابہ دی جماعت چمکدی دمکدی جس پاسے گئے نے کامیابی نے قدم چومے نے, اور پھر انقلاب آیا ہے. کی عرض کر رہے سا, انقلاب آیا ہے. آپ فرمان لگے ساڑھے کرتے ہوں کھانا نہیں, پاؤں میں اشرفیوں کا ہے ڈیر لگا ہوا, پاؤں میں اشرفیوں کا ہے ڈیر لگا ہوا, اور کئی دن سے پاؤں میں اشرفیوں کا ہے ڈیر لگا ہوا, اور اپنا یہ حال ہے کہ ہے چولہا بجھا ہوا. کنے کنے دن
رسول اللہ دی کار اگ نہیں بلدی. اور بات میری سننا سکے بند, رب دے رسول دا آخری زندگی دا دن ہے, آخری دن ہے. اور عائشہ صدیقہ طیبہ طاہرہ نے آخری دن آخری رات گوانڈ نو کیا پہ مینو مٹی والے تیل دا دیوا دے, میں محمد دا چہرہ ویکھنا ہے. اے پیغمبر میرے محترم سب کچھ امت واسطے کر کے دے دنیا تو چلے گئے نے. اور تھی دیکھو اس نبی دی کمائی ہے, پر رنگ چڑھیا انہاں نوں. جدو گیا نال لے کے کہنے لگا تو اتنے کھلو جا تے میں انتظام کرنا. ساڈے اتنے چودھری صاحب کو آ جائے نا مہمان مسجد کتے آئے ہو گجرا والے آؤ نا تو اتنے میرے کو بھی آیا کرو. میں تمہوں ویسے ہی نہیں کہہ رہا, تمہیں پتا بھی میں ایک خاندانی بندہ کتے آؤ تو میں تھوڑا سویرے اللہ دی قسمیں کھروڑیاں نال ناشتہ کرا. کتے آؤ, کتے آ جاؤ, تجربہ کرو, بالکل کھروڑے ہون گے اور بہترین جناب ناشتہ ہوئے گا. کدے موت صحیح مولویاں کو امید کر لیے تو یہ تھے یہ کون نے جنہوں نے رنگ رسول دا چڑھیا ہے. باہر کھلا رہا انہوں جڑا روٹی کھانا ہے, اندر گیا ہے, کہنے لگا ایک مسافر ہے تے مہمان ہے تے روٹی انہیں کھانی ہے تے رسول اللہ دے گھروں تے نہیں کہ روٹی دا بندوبست ہویا تے ساڈے گھر ہے. انہوں نے کہا ساڈے گھر بھی آٹا مکا ہے پر چند ٹکرے نے دوپہر دے چند ٹکرے نے, وہ ہے مسئلہ. انہوں نے آخیا وہ ٹکرے ہی آن دے, کوئی تکلف نہیں, ٹکرے ہی کھوانے دوپہر دے. تے نال کہنے لگی بیوی بھئی وہ جڑے ہیں نا 2-3 ٹکرے دوپہر دی روٹی دے, انہیں بچیاں سوتیاں اٹھنا ہے تے انہاں منگنے نے. تے خامد کہنے لگا میں تینوں طریقہ دسنا, فَأَلِّلِيهِمْ وَنَوِّمِيهِمْ, ادھر میرے والے لکھو, فَأَلِّلِيهِمْ وَنَوِّمِيهِمْ. جدو ہلن لگن ستے سن نا, جدو ستے ہوئے ہلن لگن تے تھپکی دیں تیرے ہاتھاں وچ رب نے مہر رکھی ہے نا, روٹیاں پکاندی ہوئے نا بیوی تے بچہ چار پائی تے لیٹیا ہے, رون لگ پے تے پھر کہی دی ماں اپنی دھی نوں پہ پھڑ پہ اپنے ویر نوں, وہ پھڑ کے موڈے لایا ہے, نہیں چپ کردا. پر آپ بھرا سی انہوں کہا تو پھڑ, پھر بھی چپ نہیں کرتا. پر چودھری صاحب پھرن ڈے سن بیڑے چ, انہاں تے اونج ہی نہیں پھڑنا. پر نال دادی سی, جدو دادی دے ہاتھ کھروے لگے تو سن بہتیاں چیخاں مارن لگ پیا. یہ ہن اے ماں رحمت دوراں مجسم بن کے کوئی آ گئی, اے ماں رحمت دوراں مجسم بن کے کوئی آ گئی, جس کی شفقت دیکھ کر ہوش و خرد شرما گئی, رونے والے کو ادھر آئی ادھر بہلا گئی, کیوں نہ ہو اس کی ادا سے اس کا مطلب پا گئی, ایک دم میں اس کی گوگاں کو سمجھ لیتی ہے, یہ کوئی دیوانی ہے ہر دم لوریاں دیتی ہے. مولویاں نو کھوا کھوا پیو دیو پترو, بلیلر ککڑ مولویاں دا کھ نہیں جے چھڈیا. یہ تھے وہ ٹکرے نے, انہیں جدوں لیا کے رکھ دیتے تے مینوں بھی انہیں کہنا تو بھی کھا. مہمان تے میزبان دوویں کھاندے نے تے وہ 2-3 ٹکرے نے, میں نال تے نہیں ہو سکتا شامل. اے نو کہندے نہیں کمائی, اے رسول دا ساسا, اے پیغمبر دی زندگی اور اے مشن رسول دا جڑا کیا سی وذکروا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فالف بین قلوبکم فاصبحتم بنعمته اخوانا وکنتم علی شفا حفرۃ من النار فانقذکم منها كذلك يبين الله لكم آیاته لعلکم تهتدون. آپ نے محنت کی تھی ہے اور انہاں آپ دی بات نو سنیا ہے, انہوں دل کی جگہ دیتی ہے, پھر انہاں دی زندگی انقلاب آیا ہے. دیکھو جدھر جاندے نے
घोड़ियां ते सवार ने, वागा हत्थां 'च बड़ियां ने। इधर वेखो मेरा, घोड़ियां दे रकाबां 'च पैर ने और हत्थां में फड़ियां ने वो घोड़ियां दियां मुहारां, घोड़े दी हथ विच ते दौड़ रहे ने, घोड़े दौड़ रहे ने ते सियाबा उत्ते बैठे ने। ते सीन कैसा पसंद आया रब नूं, फरमाया वल आदियात ज़बहा, वल आदियात ज़बहा फल मूरियात कदहा फल मुगीरात सुबहा फासन नबी नका फवसतना बिही जमा। जदों मेरे पैगंबर तेरे साथी घोड़ियां ते सवार हो के मैदान कारज़ार वाल घोड़ियां नूं दौड़ांदे ने ते फिर मैं उन्हां वाल वेख के अरशां ते राज़ी होना। ये रसूल दे साथी दौड़ते जा रहे हैं, उन्हां दी दौड़ घोड़ियां ते बैठण दी भी कुरान जिक्र कर रही। उन्हें आख्या जी आ जाओ, नाल कहन लगा भी जदों रोटी शुरू करिए उन्हें मैनू करना मजबूर ते तू दीवा बजा छड़ी, दीवा बजा। मैं अब पीछे गया था शेखूपुरे जलसे थे, अब मैं मसीते से बैठा, ये वुज़ू भी मैं कीता जी, बावुज़ू जी मैं अजे वुज़ू मेरा टूटा नहीं हो। वो तो जलसा किया, ये हुण अदब हो रहा है। जलसा किया, जलसा करके स्टेज तो उतर लगा, मैं थले उतरिया। जब मैं अपनी गड्डी के कोल गया, मेरी जेब में हराम है जो किसी पैसा रहन दिता हो। एडे मुहिब सन उन्हें स्टेज पर ला ले भी जो इत्थे ले जाओ ले जाओ। मैं ड्राइवर को तेल पवा के फिर मंजिल से पहुंचा। वाह अफरीन हो तुहाडे होण दे जम्मण दे, ये कमाई है, उधरों कमाई है। उन्हें आख्या बत्ती बजा दी, वो आ गया नहीं पढ़ो बिस्मिल्ला, बिस्मिल्ला पढ़ी, वो खान लग पाया। ये मेहमान खांदा, उन्हें आख्या मेजबान तू ही खा, उन्हें जी मैं भी खाना। ए वे है इस तरह अदावा अदावा मुस्करा पईया मुहम्मद मुस्तफा आए, क्या जी ये अर्श वाला आया, अदावा मुस्करा पईया मुहम्मद मुस्तफा आए। कैसे सौ सौ वार असी हाँ राजी है ते करिए शुक्र रवाना, ये साड़ी वंड मुहम्मद आया हादी कुल जहाना। ये साडा रहबर है, रहनुमा है। जदों खा रहा सी मुँह वाल थल्यों खाली हाथ ले जाता सी ते रब करीम ने फरमाया फरिश्तियां नूं आसमान ते उनजुरू उनजुरू ठां जरा झाती मारो, नूरियो तुसी आसमान ते रहिंदे हो, सारा दिन ते रात तुहाडे वास्ते इबादत ही है। और तुसां रोटी नहीं खाधी, तुहानूं नींद नहीं आउंदी, पर जमीन वाले एक बारी झाती मारो, मैं तुहानूं दस्सां मेरे मुहम्मद दे दीवाने किहो जाए ने। कोई किहो जिहा सबूत दे सकदा है? और जदों हाथ तां ले जांदा है खाली ते मुंह हिलांदा है खाली, ते अर्श वाला राजी हो रहा है। कमाई है मेरे पैगंबर दी और मेरा सजना साथिया, और किसी मां ने जम्मिया ही नहीं इहो जिहा। और पैगंबर दी आमद ते पूरी दुनिया च इनकलाब आया। फरमाया जिधर जान के कामयाबी उन्हां दे पैरां दियां जुत्तियां चुमेगी। हर मैदान में अल्लाह ने उन्होंने कामयाबी नाल हमकिनार किया। जब सवेर का टाइम होया ते आप उन्होंने बुलाया, नमाज का सलाम फेर के, और मैं ताल इधर आया ना, कहने लगे उस परौने रोटी केड़ी खवाई आ? कहने लगे रोटी की खवानी है? उन्होंने शर्म आवे, उन्हें आख्या तू रोटी केड़ी खवाई है? उन्हें ही रोटी खाधी सी। क्यों जी इत्थे हाय हाय निकी जी ने की, कितनी ही हो अगर छोटी ने की तू उसको अदना न जान, कितनी ही हो अगर छोटी ने की तू उसको अदना न जान। रब की बख्शिश के लिए कोई बहाना चाहिए, हक को बातिल में रख पहचान। ए अहले तमीज सैंखिया मिस्री के धोखे में न खाना चाहिए। इत्थे मुल पैंदा ही नेकी दा। आ फरमान लगे केड़ी नेकी कीती है? उन्हें आख्या जो दोपहर की रोटी सी सुके टुकरे खाधे। पर आप फरमान लगे अंसारी तेरी शान का क्या कहना, जदों जमीन ते अपने घर च बुला के उन्होंने खाना खिला रहा से, वो ही दोपहर की रोटी के टुकड़े अर्श वाला अर्श मुअल्ला दे तज़किरे कर रहा सी। और मैनू जिबरील की मार्फत रब ने पैगाम दिता है, ये खाना खिलाण नाल मैं उहदे ते राजी हो गया। ये पैगंबर की कमाई है। इत्थे अकलां वाले, इत्थे शक्लां वाले,
इत्थे मालां वाले दौलतां वाले लै गए कौसर जन्नत नहरां, दूरों आमन वाले ते अमर नबी दा मोड़न वाले रब ने दूर निकाले। अरबों अजमों हबशे राकों चानन गया गेरे, पर बाज नसीब नबी दे चाचे। किन्ने हन चाचे याद रखना तुसां, तुहाडे कोलों पूछा तुहां नहीं दसना, तुहानूं सारे ने पूछा नहीं तुहां दसना मैनूं भी चाचे किन्ने सन। ये दाऊद मस्जिद दाऊद मिल दे लागे रहने वाले हो, जे मैं तुहानूं पूछां ईमानदारी नहीं दसना भी चाचे किन्ने सन। रसूलुल्लाह दे 9 चाचे सन, अल्लाह के नबी दे 9 चाचे ने, और 9 विचों 2 मुसलमान होए ने। सैयदना अब्बास मुसलमान होए ने ते सैयदना अमीर हमजा मुसलमान होए ने, पर चाचे 9 सन। आप दियां फूफियां हुण मैं इत्थे आया करना, जदों इत्थों दी लंघना ना ते फिर इत्थे दर्स दिया देना करना। क्यों जाओ मेरे अल वेंदे हो डरिया। आप दियां फुफियां 6 ने, पर 6 विचों 6 चो इको सफिया कली सफिया मुसलमान हुई है, बाकी नहीं हुई। इत्थे मुकद्दरा की बात है ते नसीबा की बात है। और दूरों आउण वाले नेड़े लग गए, कोल बहन वाले जलीलो ख्वार हो गए। जिदन मक्का फतह होया, मक्का फतह हो गया, आप आ रहे ने। जदों मक्के शहर च दाखिल होए, कोई अगे नहीं। इज़ा जा नसरुल्लाह वल फतह वरअयत अन्नास यदखुलून फी दीनिल्लाहि अफ़वाजा। ओ देखेगा तू कि तेरी मुखालफत करने वाले नजर नीवियां की ने। आप आए ने, बैतुल्ला का गेट खोलिया है, शुकराने दे नफल पड़े ने। अज वेखो इज्जत किवें मिलदी है। जदों इस पासे आइए इस तरह हाथ करिए, रब फरमावे साडे दर पर तू जिस वेले आवे जल्द लब्बे का या अब्दी कहिए जितनी वार बुलावे। क्या जी दुआ मंगिए, रब फरीम फरमांदे ने तू या अल्लाह कहो मैं लब्बैक आखा। और मेरे सामने तू इल्तिजा कर, मैं तेरियां इल्तिजामां सारियां सुन ला। हुण नमाज का टाइम होया है, नमाज का टाइम होया। फरमाया ऐ ना बिलाल, बिलाल कित्थे है? देखो इधर मेरे नजर करो, ऐ ना बिलाल, बिलाल कित्थे है? बिलाल नूं बुलाया गया, और मैं बिलाल वेख इज्जत किवें मिलदी आ। अंदर वड़ के बैतुल्ला दी दीवार दे नाल सीढ़ियां तो दी बैतुल्ला दी छत ते खलो के अजान करो। बैतुल्ला दी छत ते जिदन दा बैतुल्ला बनिया, जिदन दा बैतुल्ला शरीफ बनिया, क्या जी इत्थे वेख बिलाल दा मकाम कि आप मिराज दी रात गए ने, जन्नत चों दी गुजर रहे ने, जन्नत चों दी। खड़ाक आया, अपने कन्नां नाल सुनिया, और मैं जिबरील आ खड़ाक कादा है? ए खड़ाक कादा है? उन्हें आख्या तुहाडे बिलाल दे पैरां दी जुती दा खड़ाक जन्नतुल फिरदौस विच आ रहा है। जरा अंदाजा करो मेरिया सोहणिया, ओए मेरिया हीरिया, ओए मेरिया सजना, बिलाल घर सुता है। अल्लाह की कसम इहदे शक कोई नहीं जी, रिवायत शक नहीं, बिलाल घर सुता है, पर बिलाल दे पैरां दी जुत्ती दी आवाज़ जन्नतुल फिरदौस चों आ रही। ते जदों सुबह आए ने फरमाया बिलाल मैं तेनू जन्नत च वेख्या। उन्हें आख्या जी मैं ते घर सां। तमसील दिखाई, फरमाया तू जिंदगी सारी विच नमाज़ां ते सब लोग पढ़ते ने, पर जिहड़ा तेरी सारी जिंदगी का मामूल ते अमल कोई बहुता प्यारा है, मैनू वो दस वो केड़ा है? देख दो मेरे अल। अल्लाह ताला तुहाड़ियां अखां कायम रखे। फरमान लगे बिलाल जिहड़ा सब तो तेरा महबूब अमल है, जिहड़ा तेन बड़ा मान तरान है, वो केड़ा है? उन्हें आख्या जी एक अमल मैं वो करना, मैं जदों भी वुजू कीता है ते वुजू करके बाद विच मैं 2 नफल पढ़े ने, मैनू उन्हां 2 नफलों ते ना दे। फरमाया बिलाल वो 2 नफल तेनू लै गए उठा के आसमान तक, तू घर सुता सा, लेकिन तेरी जूती की आवाज़ मैं अपने कन्नां नाल जन्नतुल फिरदौस विच सुनी। ये हुण सीढ़ियां चढ़ के बैतुल्ला की छत ते खलो के अजान कह रहे बिलाल,
चार चफेरे कुरैशी जदों सुनी तो कई गोडियां पार डिग पे। उन्हें आख्या भी दिन होना सी, वो काला काले रंग का बिलाल अजान कहन दिया है। एक बंदा ही कोल खलोता, उन्हें आख्या चंगा होया मेरा प्यो मर गया है, जे किते अज वो हुंदा ना तो वेख के उन्हें आखना सी भी मैं ना ही जमदा। ये हुण सारे चार चफेरे दस्या कि भी देखो नबी दी आमद इनकलाब आया, नबी दी आमद पूरी दुनिया च इस्लाम दा गलबा होया। और वो बदवी ते डांगरी ते वैशी ते अयाली वो बकरियां दे ते ऊंटां दे चरवाहे जिस पासे गए ने अर्श वाले ने इज्जत अता फरमाइयां। इस वास्ते ये जिहड़ा प्रोग्राम साल तो बाद या जदों तुसीं तरतीब देंदे हो इहदे विच शान मुस्तफा ते ये है, आप दा शान ते सब तो बुलंदो बाला है। पर मेरे सोहणियो तुहानू रब करीम तौफीक देवे कि सानू भी उस मुस्तफा का रंग चढ़ जाए ताकि साड़ी आखिर की जिंदगी समर जाए। व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। गुलामुल्ला साहब के वालिद वास्ते दुआ करनी है, जेड़े दुनिया तो जा चुके ने उन्होंने सारिया की मगफरत की दुआ करनी है। अल्लाह जेड़े दुनिया चो हालत ईमान च गए ने उन्होंने कब्रां नूं मुनव्वर फरमा। मेरे अल्लाह सानू पक्का सच्चा नमाजी बना। अल्लाह साड़ियाँ औलादां नूं नेक बना, साडे घरां विच खैरो बरकत कर दे। अल्लाह जो बेरोज़गार ने उन्होंने बाइज़्ज़त रोज़गार अता कर दे। अल्लाह जो परेशान ने उन्होंने परेशानियां खुशियां नाल तब्दील कर दे। इस पाकिस्तान नूं अल्लाह इस्लामी क़यादत नसीब फरमा दे। मेरे अल्लाह आसमान की छत थले रह के तरले लै रहे ने, बेरोज़गारी की इंतहा है। अल्लाह इन्हों बाइज़्ज़त रोज़गार अता फरमा दे, साड़ी दुनिया बेहतर कर दे और साड़ी आखिरत भी बेहतर बनाना। रब्बना आतिना फिद दुनिया हसना व फिल आखिरति हसना वकिना अज़ाबन्नार। रब्बना तक़ब्बल मिन्ना इन्नका अंत समीउल अलीम व तुब अलैना इन्नका अंत तव्वाबुर रहीम। व सल्लल्लाहु अला नबी व आलिहि व असहाबिहि अजमईन बिरहमतिक या